سزا دینے کی زحمت کیوں ہو؟ اپنا دروازہ یہ ہر وقت کھلا رکھتے ہیں۔ دشمن آ جائے، چادر بھی بچھا دیتے ہیں۔ دشمن بھی ہے۔ واہ، واہ، واہ۔ گالیاں کوئی اگر دے تو دعا دیتے ہیں۔ واہ جی واہ۔ بے دم یہ تو پانچ ہیں مقصود کائنات۔ سبحان اللہ۔ خیر النساء، حسین و حسن، مصطفیٰ، علی۔ چھڈ مذہباں دے جھگڑے جھیڑے، چھڈ مذہباں دے جھگڑے جھیڑے، آ رب سائیں دے نیڑے۔ واہ، واہ، واہ۔ بہت خوبصورت۔ آ رب سائیں دے نیڑے۔ ایہہ مسئلے ہن سارے رب دے، ایہہ مسئلے ہن سارے رب دے، رب سائیں آپ نبیڑے۔ آ رب سائیں دے نیڑے، آ رب سائیں دے نیڑے۔ واہ۔ وجو وریام دعویدار جنت دے، سارے کن دی کھڑکیاں کھول کے سماعت فرما۔ عملاں باجھ نوں جنت لبھنی، لا لے توں ہٹھ جیڈا۔ نیت کر لے صاف توں قاضی، پدھ تاں کوئی نوں ایڈا۔ رب سائیں تینوں روز سڈیندا اے، راہنا آپ پریڑے۔ واہ جی واہ۔ آ رب سائیں دے نیڑے، آ رب سائیں دے نیڑے۔ جنہاں پیار نبی نال کیتا، جنہاں حکم نبی دا منیا، تن من دھن چا وارے۔ واہ۔ ہن حسنین دے بابا جی نوں او اکھیاں توں پیارے۔ آقا دے لجداراں دے وچ، آقا دے حب داراں دے وچ فرق گھٹے نیں کیہڑے؟ واہ جی واہ۔ آ رب سائیں دے نیڑے۔ واہ، واہ، واہ۔ اور سٹھی علاقے دے بندے بیٹھے ہو، چناں ساندل وار دے۔ جی، بسم اللہ۔ ادھر کرم سال سی نگاہاں نال شعر ویکھنا۔ میرا کسے مذہب نال کوئی تعلق نہیں، میں لا مسلک ہاں۔ اعلان ضروری سماعت فرماؤ۔ میں فقیر ہاں۔ اور ایہہ چیلنج شدہ شعر عرض کر رہا ہاں۔ کیہڑا؟ بسم اللہ جی۔ پاکاں نال پیار جیہی کڈھ من چوں یار پلیتی۔ پاکاں نال ای پیار تاں کڈھ چا من چوں یار پلیتی۔ ویکھ حسین نے کربل دے وچ جیویں نماز نیتی۔ واہ، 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 واہ۔ واہ جی واہ۔ حسین نے کربل دے وچ جیویں نماز ہے نیتی۔ روشن نام انہاں دے جنہاں کھوہ ایثار دے گیڑے۔ واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ آ رب سائیں دے نیڑے، آ رب سائیں دے نیڑے۔ چشماں نبی علی دے رب نوں لگدے مول نہ چنگے۔ واہ، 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 واہ۔ حشر دے ویکھ لویں توں، او سولی تے ٹنگے۔ واہ۔ مڑ عرض کرنا۔ دشمن نبی علی دے رب نوں۔ تے دشمن کیہڑے بھائی جان؟ جنہاں نبی دا آکھا نہیں منیا، جنہاں نبی دے احباب دی دل آزاری کیتی، انہاں نوں آہدے دشمن۔ دشمن نبی علی دے رب نوں لگدے مول نہ چنگے۔ آہا۔ روز حشر دے ویکھ لویں توں، او سولی تے ٹنگے۔ آہا۔ سچ تے کوڑ دے چون کریسیں، اللہ پاک نکھیڑے۔ آ رب سائیں دے نیڑے، آ رب سائیں دے نیڑے۔